یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ ربیع الاول دا مہینہ ہے، اللہ پاک نے جس وقت اس کائنات نو پیدا فرمایا، اس کائنات دے اندر بے شمار بے حد و حساب مخلوقات نو پیدا فرمایا، اور انہاں ساریاں ہی مخلوقات دے اندروں اللہ پاک نے انسان نو اشرف المخلوقات بنا کے پیدا فرمایا، اور انسان دی رشد و ہدایت واسطے اللہ پاک نے اس کائنات تے 1.25 لاکھ دے قریب انبیاء کرام نو مابعوث فرمایا، تاکہ اس کائنات تے زندگی بسر کرنے والے لوگ اللہ دی توحید نو پہچان لین، اللہ دی وحدانیت نو پہچان لین، اللہ دی الوہیت نو پہچان لین، اور اللہ دی عبادت کرنے والے بن جان۔ اور سب تو آخر دے اندر آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس کائنات تے نبی بنا کے مابعوث فرمایا، اور محبوب پیغمبر تو بعد قیامت یا دیواراں تک اللہ پاک نے نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وارث علماء کرام دی ذمہ داری لگا دیتے کہ قیامت دی دیواراں تک اللہ دی توحید دا پرچار کر دے رہن، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے نو لوگاں تک پہنچا دے رہن۔ حضرات ذی وقار، انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے شان نو بیان کرن دی کوشش کرانگا۔ یہ ممکن نہیں کہ ایک خطبے دے اندر محبوب پیغمبر دی شان نو بیان کیتا جائے، کیونکہ آقا علیہ السلام دی شان، محبوب پیغمبر دا مقام اور محبوب پیغمبر دا مرتبہ اتنا اعلیٰ ہے، اگر بندہ ساری زندگی محبوب پیغمبر دی شان نو بیان کرتا رہے، اگر بندہ زندگی دے ہر لمحے دے اندر محبوب پیغمبر دے مقام
اور مرتبے نو ذکر کردا رہے بندے دی زندگی تے ختم ہو سکتی ہے لیکن محبوب پیغمبر دا شان بیان نہیں ہو سکتا۔ اور آئیے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتا واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین۔ اللہ پاک نے میرے محبوب پیغمبر دی شان دے اندر سارے دا سارا قرآن نازل فرما دیتا۔ قرآن دیاں آیتاں میرے محبوب پیغمبر دے شان نو بیان کر دیا نے۔ قرآن پاک دا ہر لفظ میرے محبوب دے مقام اور مرتبے نو بیان کر دائے۔ آقا علیہ السلام نو اللہ پاک نے اس کائنات دے اندر جتنے بھی انبیاء کرام نو مبعوث فرمایا، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی پیغمبر اس کائنات تے مبعوث کیتے گئے، انہاں ساریاں نبیاں دا امام مقرر کر دیتا۔ معراج دی رات مکے تو آقا علیہ السلام بیت المقدس مقصد اقصی تک آندے نے، اور آقا علیہ السلام کائنات دے سارے انبیاء دی امامت کر کے امام الانبیاء بن جاندے نے۔ اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو اس قدر مقام عطا فرمایا، کل قیامت دا دن ہوئے گا، آقا علیہ السلام اپنے ہتھاں دے نال جنت دا دروازہ کھولن گے۔ آئیے اللہ پاک نے قیامت والے دن محبوب پیغمبر نو حوض کوثر عطا کر دیتا۔ قیامت والے دن اللہ پاک میرے محبوب پیغمبر نو شفاعت دا حکم جاری فرمان گے۔ آئیے قیامت دے دن دے متعلق آقا علیہ السلام نے فرمایا، محبوب پیغمبر فرمان دینے اللہ پاک دا عرش لگ جائے گا، میزان نو مقرر کر دیتا جائے گا، سورج نو زمین دے بالکل قریب کر دیتا جائے گا۔ آقا علیہ السلام فرمان دینے جتوں تک نظر جائے گی چٹیل میدان نظر آئے گا، نہ تے سائے واسطے کوئی چیز ہوئے گی اور نہ ہی پین واسطے پانی موجود ہوئے گا۔ اتنا سخت عالم ہوئے گا۔ آقا علیہ السلام فرمان دینے ہر بندہ، ہر نبی، ہر اللہ دا ولی جتنا بھی اللہ دا برگزیدہ بندہ ہے اپنے گناہاں دی وجہ تو پریشان ہوئے گا، کوئی اپنے ٹخنیاں تک، کوئی گوڑیاں تک، کوئی کمر تک، کوئی سینے تک، کوئی گردن تک، اور کوئی سارے دا سارا اپنے پسینے دے اندر شرابور ہوئے گا۔ ہر بندہ کہے گا رب نفسی رب نفسی، اے اللہ میں نو اپنے نفس دی فکر ہے۔ اگر اللہ دے نبی نے وہ بھی اپنی زبان دے اندر یہی الفاظ نکالن گے رب نفسی، اللہ پاک دی ذات جلال دے اندر ہوئے گی، اللہ پاک غصے دے اندر ہون گے، اور اللہ پاک اعلان فرمان گے، اللہ پاک فرمان گے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ پاک فرمان گے اگر کوئی بندہ ایک ذرے برابر نیکی کر کے آیا میں اس نو اس دی نیکی دا اجر و ثواب عطا کر دیاں گا، اگر کوئی ایک ذرہ گناہ دا لے کے آیا اس دے مطابق او دے گناہ دی سزا دے دیتی جائے گی۔ آیا علیہ
والسلام نو اے شان اور مقام اور مرتبہ عطا کر دیتا جائے گا. اللہ پاک حوض کوثر عطا فرما دیں گے. اللہ پاک محبوب پیغمبر دے ہتھوں جنت دا دروازہ کھلان گے. آئیے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے محبوب پیغمبر نو جس وقت اللہ پاک نے 40 سال دی عمر دے اندر اللہ پاک نے نبوت عطا فرما دیتے. آقا علیہ السلام نے دعوت توحید دا پہلا اعلان مسند احمد دے اندر روایت نقل حضرت ربیعہ فرما دینے آقا علیہ السلام مکے دیاں بازاراں دے اندر آواز لگایا کر دے ایوہ الناس اے کائنات دے لوگو قولو لا الہ الا اللہ تفلحو. اے مکے دے اندر زندگی بسر کرنے والو اے مکے دے اندر اپنی زندگیاں نو بسر کرنے والو ایک اللہ وحدہ لا شریک دی عبادت کر لو تفلحو تسی کامیاب ہو جاؤ گے. اصل دے اندر نبیاں دا اس کائنات تے آن دا مقصد اللہ دی توحید نو بیان کرنا, اللہ دی وحدانیت نو بیان کرنا, اللہ دی الوہیت نو بیان کرنا. جتنے بھی پیغمبر آئے قرآن نو اٹھا کے دیکھ لو ہر نبی نو شان مقام اور مرتبہ جو عطا کیتا گیا یہ صرف اللہ دی توحید دی وجہ تو عطا کیتا گیا. آقا علیہ السلام صحیح بخاری کے اندر روایت نقل ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے ان النبی صلی اللہ علیہ وسلم خرج الى البطحاء فصعد الى الجبل فنادى یا صابحاء. حضرت عبداللہ بن عباس فرما دینے آقا علیہ السلام وادی بطحا دے اندر چلے گئے. وادی بطحا دی پہاڑی تے چڑھ کے محبوب پیغمبر نے آواز لگائی. آقا علیہ السلام دی آواز نو سن کے مکے والے سارے پہاڑی دے قریب جمع ہو جاندے نے. قبیلہ قریش دے لوگ سارے محبوب پیغمبر دی آواز سن کے جمع ہو جاندے نے. آقا علیہ السلام اپنے مکہ شہر دے لوگاں دے نال مخاطب ہوئے. آقا علیہ السلام فرمان لگے اے قریش دے لوگو اے مکے دے لوگو اگر میں تانوں اے بات کہاں کہ جس پہاڑی تے اس وقت میں موجود ہاں اس پہاڑی دی پچھلی جانب تو ایک لشکر صبح دے وقت تاڑے تے حملہ کر دے گا یا شام دا وقت ایک لشکر تاڑے تے حملہ کر لے گا, کیا تسی میری اس بات تے یقین کرو گے؟ مکے دے لوگاں نے قریش قبیلے دے لوگاں نے آقا علیہ السلام دی اس بات دی حمایت کی تے. آقا علیہ السلام دی بات سن کے کہن لگے اے محمد اسی اس بات تے یقین کرنے آ کیونکہ آج تو پہلے تسی کدی جھوٹ نہیں بولیا. آقا علیہ السلام پھر فرمان لگے قال انی نذیر لکم بین یدی عذاب شدید. آقا فرمان دینے مکے دے لوگو اے قبیلہ قریش دے لوگو میں اللہ دے عذاب تو تانوں ڈرانا. اپنی زبانہ دے اندروں لا الہ الا اللہ دا اقرار کر لو. اللہ پاک دنیا دے اندر بھی کامیابیاں عطا فرما دیں گے, اللہ پاک آخرت دے دن دی بھی کامیابی عطا کر دیں گے. اور مینوں اللہ دا نبی اور اللہ دا رسول مان لو, میری نبوت تے ایمان لے آؤ. آقا علیہ السلام دی بات سن کے مکے دے سارے لوگ مخالف ہو جاندے نے اور آقا علیہ السلام دے مخالفت شروع کر دیندے نے. اور آئیے آقا علیہ السلام دے چچا ابو طالب صرف آقا علیہ السلام دے حمایت دے اندر نکل دینے. ابو طالب آقا علیہ السلام دے چچا نے لیکن اسلام نو قبول نہیں کیتا.
اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ دا اپنی زبان دے اندروں اقرار نہیں کیتا، مسلمان نہیں ہوئے۔ آقا علیہ السلام دے کولوں پوچھا گیا اے اللہ دے پیغمبر جی کل قیامت والے دن سب تو تھوڑا عذاب کس نو ملے گا؟ آقا علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن سب تو تھوڑا عذاب میرے چچا ابو طالب نو ملے گا۔ انہاں نو اگ دی جُتی پہنا دیتی جائے گی جس دی وجہ تو انہاں دا دماغ کھولنا شروع ہو جائے گا اور ابو طالب سمجھن گے کہ کائنات دا سب تو زیادہ عذاب نے نو دیتا جائے گا۔ جس وقت ابو طالب دی موت دا وقت آیا محبوب پیغمبر قریب آ جاندے نے، قبیلہ قریش دے بڑے بڑے سردار قریب موجود نے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے چچا ابو طالب زندگی دا آخری وقت آخری سا چل رہے نے، اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ کہہ دے۔ اے میرے چچا ایک دفعہ اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ کہہ دے، میں کل قیامت والے دن اللہ دے حضور گواہی دے دیاں گا میرے چچا نے کلمہ پڑھ کے مسلمان، میرا چچا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ اے اللہ ساری زندگی اس نے میرے دین تے مدد فرمائی، اے اللہ انہیں آخری وقت دے اندر کلمہ پڑھ لیا۔ آئیے اس جگہ تے ایک مسئلے دی وضاحت کر دینا چاہنا، بہت سارے لوگ اس ربیع الاول دے مہینے دے اندر بے شمار بدعات کی طرف توجہ کر دینے، بے شمار بدعات دا راستہ اختیار کر دینے۔ آئیے ابو طالب دے متعلق بے شمار من گرت اور ایسی روایات بیان کر کے مسلمان لوگاں نو گمراہ کرنا چاہندے نے، اور بہت سارے لوگ یہ کہندے نے خصوصاً شیعہ حضرات یہ کہندے نے کہ ابو طالب مسلمان نے اور جنت دے اندر جان گے۔ آئیے آقا علیہ السلام نے بار بار موت تو قبل بات کہی، اے میرے چچا ابو طالب کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، کل قیامت والے دن میں تاڈا سفارشی بن جاواں گا۔ اور آئیے کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے، کسے مومن دا کام نہیں نہ منے، کسے مومن دا کام نہیں نہ منے، جس وقت قرآن و حدیث بیان ہو جائے۔ کسے مومن دا کام نہیں نہ منے، جد قرآن و حدیث بیان ہو جائے۔ پلا اللہ دے نبی دے خواہش نہیں سی، راہ راست ہر مسلمان ہو جائے۔ کنا زور نبی کریم لایا سی، کنا زور نبی کریم لایا سی کہ چچا ابو طالب مسلمان ہو جائے۔ آقا علیہ السلام نے پورا زور لایا کہ میرا چچا مسلمان ہو جائے اور کل قیامت والے دن کل قیامت دے دیارے ساڈے نال جنت دے اندر چلا جائے۔ لیکن آئیے اس جگہ تے پتہ چلدا ہے، اس معاملے تو پتہ چلدا ہے نبی مختار کل نہیں ہو سکدا، نبی مختار کل نہیں ہو سکدا۔ اگر مختار کل ذات ہے تے اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ بھلا اللہ دے نبی دی خواہش نہیں سے راہ راست ہر مسلمان ہو جائے۔ کنا نبی کریم زور لایا چچا ابو طالب مسلمان ہو جائے۔ نبی لیکھ وچ میکھ نہیں مار سکدا، لبی لیکھ وچ میکھ نہیں مار سکدا، نبی لیکھ وچ میکھ نہیں مار سکیا۔ بڑھا باپ شعیب تے پیاں تیاں بکریاں چار دیاں، پلا نبی شعیب دا دل نہیں سی چاہندا کہ موی چکھاں لذدا اس بہار دیاں۔
اللہ دے نبی شعیب علیہ السلام بڑھاپے دا عالم اللہ پاک نے بیٹا نہیں عطا فرمایا، بیٹیاں عطا فرمائیاں۔ بیٹیاں کر دے کم کاج کر دیاں نے، بیٹیاں ہی بکریاں نو چران دیاں نے۔ اگر نبی مختار کل ہوندا تے نبی نو بیٹے واسطے در در دیاں ٹھوکراں نہ کھانیاں پیندیاں۔ اگر نبی مختار کل ہوندا حضرت ابراہیم علیہ السلام 80-85 سال دی عمر دے اندر اللہ دے کولوں دعا نہ کر دے ربی حبلی من الصالحین۔ آئیے جس بات نو میں عرض کرنا چاہنا، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دے نے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ فرمان دے نے، میں سوال کیتا کہ مکے دے مشرک لوگاں نے محبوب پیغمبر دے نال سب تو بڑا ظلم کیڑا کیتا؟ آقا علیہ السلام نو جڑا شان مقام اور مرتبہ عطا کیتا گیا، اس دے پیچھے زندگی آسانی والی نہیں۔ اگر محبوب پیغمبر دی سیرت نظر دراؤ گے، آقا علیہ السلام دے طائف دا سفر کیتا جائے، محبوب پیغمبر نو اتنے پتھر لگے، آقا علیہ السلام دا سارا جسم لہو لہان ہو گیا۔ آقا علیہ السلام بیت اللہ دے اندر مسجد حرام دے اندر اگر نماز نو ادا کر دینے، آقا علیہ السلام تے اڑتی اوجری رکھ دیتی جاندی ہے۔ آئیے آقا علیہ السلام نو قتل کرن دیاں سازشاں کیتیاں جاندیاں نے، آقا علیہ السلام نو کھانے دے اندر ڈال کے زہر دیتا جاندا ہے۔ لیکن آئیے آقا علیہ السلام دا مقام اور مرتبہ اس کائنات دے اندر اللہ پاک نے سب تو زیادہ بلند کر دیتا۔ حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے، میں سوال کیتا محبوب پیغمبر نو سب تو زیادہ مکے دے اندر تکلیف کیڑی دیتی گئی؟ حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے، حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ نو فرمان لگے، محبوب پیغمبر بیت اللہ دے اندر موجود نے، محبوب پیغمبر حتیم دے اندر نماز ادا کر رہے نے، آقا علیہ السلام نماز ادا کر دینے، عقبہ بن ابی معیط آندا ہے اپنی چادر نو گلے دے اندر اتار دائے، محبوب پیغمبر دے گلے دے اندر ڈال کے اس چادر نو وٹ دینا شروع کر دین دینے، ان قریب آقا علیہ السلام دا سانس بند ہو جاندا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عقبہ دے کولو چادر پکڑے، آقا علیہ السلام دے گلے دے اندروں چادر اتاری، حضرت ابوبکر صدیق فرمان لگے، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اے مکے دے مشرک لوگو کیا محمد صلی اللہ علیہ وسلم نو اس واسطے مار دینا چاہتے ہو کہ اللہ دی عبادت دی دعوت دین دینے، وحدہ لا شریک خدا دی عبادت دی دعوت دین دینے؟ آئیے اس دور کے اندر بھی جس وقت کوئی موحد بندہ توحید پرست اللہ دی توحید کو بیان کرنا چاہے گا، اس دور حاضر دے اندر بھی اس بندے نو مشکلات دا سامنا کرنا پائے گا، اس بندے دے خلاف سازشاں کیتیاں جان گیا۔ حق بیان کرنا آسان بات نہیں، حق بیان کرنے واسطے اپنی جان دی قربانی دینا پیندی ہے، حق بیان کرنے واسطے رشتہ داریاں توڑنیاں پیندیاں نے، حق بیان کرنے واسطے کائنات دے لوگاں نو ناراض کرنا پیندا ہے۔ اپنی برادری دے اندر رشتہ داری دے اندر جس وقت حق بیان کرو گے، ساری برادری ساری رشتہ داری دوست احباب دے اندر اگر حق نو بیان کرنا چاہو گے، اللہ دی قسم سارے تاڑے مخالف ہو جان گے۔ حق بیان کرنے واسطے آقا علیہ السلام دی سیرت نو پڑھنا پائے گا، آقا علیہ السلام تے ایمان لے آنا پائے گا، اللہ دی توحید تے ایمان پختہ ہونا پائے گا، اس وقت بندہ جا کے حق نو بیان کرے گا۔ اور آقا علیہ السلام دا مقام اور مرتبہ سورۃ توبہ دی اس آیت کو اندازہ لگا سکتے ہو۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها۔ اللہ پاک فرمان دینے کائنات دے لوگوں،
تانوں سب نالوں زیادہ محبوب پیغمبر دے نال محبت کرنا ہوئے گے، تانوں اپنے باپ ماں دے نالوں زیادہ محبوب پیغمبر دے نال محبت کرنا ہوئے گے، تانوں اپنے بیٹے دے بیٹیاں نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا پے گے، تانوں اپنے بھتیجے دے پانجیاں دے نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا پے گے، تانوں اپنے بہناں دے بھراواں دے نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا پے گے، وَأَزْوَاجُكُمْ تانوں اپنی بیویاں نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا پے گے، تانوں اپنی مال و جائیداد دے نالوں زیادہ اللہ دے رسول دے نال محبت کرنا پے گے، کیونکہ اللہ پاک نے محبوب پیغمبر دا مرتبہ ہی اتنا بلند رکھ دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام دا شان صحابہ کرام آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے نو دیکھ دے صحابہ کرام خوش ہو جاندے، اور حضرت حسان بن ثابت آقا علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر ایسے اشعار نو بیان فرماندے جس وقت مکے دے مشرک آقا علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر توہین کردیاں ہویا، آقا علیہ الصلوۃ والسلام دی توہین کردیاں ہوندیا شعر کہندے، حضرت حسان بن ثابت طرف جاندے اور حضرت حسان بن ثابت پھر اپنی زبان نو کھول دے اور اس انداز دے نال محبوب پیغمبر دا شان بیان فرماندے۔ حضرت حسان فرماندے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان بن ثابت آقا علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر حضرت حسان فرمایا کر دے، اے اللہ دے پیغمبر جی میری آنکھ نے تاڑے تو زیادہ خوبصورت اس کائنات دے اندر کوئی فرد و بشر نہیں دیکھیا، اے اللہ دے پیغمبر جی اللہ پاک نے اتنا خوبصورت پیدا فرمایا کسے ماں نے تاڑے جتنا پیارا کوئی بچہ نہیں جنیا، اور آقا علیہ الصلوۃ والسلام ہر عیب تو پاک نے۔ حضرت حسان فرمایا کر دے خلقت مبرأ من کل عیب، اے محبوب پیغمبر ہر عیب تو اللہ پاک نے پاک رکھ دیتا، کأنک قد خلقت کما تشاء۔ حضرت حسان فرمان دے اتنا خوبصورت اللہ پاک نے پیدا فرمایا کہ جس طرح تسی اپنی مرضی دے نال اللہ نو کہندے گئے اور اللہ پاک تانوں بنا دے گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ اتنا پیارا اتنا خوبصورت، حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک رات میں آقا علیہ الصلوۃ والسلام دے کول گیا، آقا علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات دے ارادے دے نال مسجد نبوی دے اندر چلا گیا، چاندی 14ویں سے آقا علیہ الصلوۃ والسلام دے کول پہنچیا، محبوب پیغمبر سرخ رنگ دا جوڑا زیب تن فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ بڑا ہی خوبصورت لگ رہا ہے۔ حضرت جابر فرماندے نے ایک دفعہ میں چاندی طرف نظر دوڑانا، دوسری طرف میں آقا علیہ الصلوۃ والسلام دی طرف نظر ڈالنا، میں ایک طرف چاند نو دیکھنا دوسری طرف محبوب پیغمبر دے چہرے نو دیکھنا۔ حضرت جابر فرماندے نے میں اندازہ لگان لگ گیا کہ 14ویں دا چاند زیادہ خوبصورت ہے یا عرشاں والے رب دا محبوب زیادہ خوبصورت ہے۔ اور پھر بابا جی سمسام رحمت اللہ علیہ نے بڑی پیاری بات فرما دیتے، روایت کرندہ ہے جابر سہارا، روایت کرندہ ہے جابر سہارا، ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم، چندو 14ویں سی تے کوئی ستارہ، میں دومانو دیکھا دوبارہ۔ حضرت جابر فرماندے نے کدی محبوب پیغمبر دا چہرہ تکنا، کدی 14ویں دے چاند نو میں دیکھنا۔
حضرت جابر فرماندے نے چندو 14ویں سی تے کوئی ستارہ میں دوواں نو ویکھاں دوبارہ قسم خدا دی مینوں چند مدم دسیا قسم خدا دی مینوں چند مدم دسیا محمد دا چہرہ حسین دسیا اللہ رب العالمین سانو محبوب پیغمبر دی شان سمجھن دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی